رحمت کی ہے، عالم دین دی بڑی عزت کی ہے، انہاں دا بڑا احترام کیتا ہے۔ عمر بن عبدالعزیز نے آج دے وقت دے اندر بڑے بڑے عالم دین اس دنیا تو جا رہے ہیں، بڑے بڑے لوگ اس زمین تو اٹھ رہے ہیں۔ میرے آقا جیویں جیویں قیامت قریب ہوندی جاندی ہے، اللہ فرماتے نے ان زلزلۃ الساعۃ شیء عظیم، اور دین دا علم دسن والے اس زمین تو اٹھ دے جا رہے ہیں، زمین بھی رو رہی ہے، آسمان بھی رو رہا ہے۔ ہاں رمضان دے مہینے تو بعد کئی عالم دین، بڑے بڑے عالم دین جنہاں دے اندر بہت بڑے معروف عالم دین یونس بادشاہ تے اپنے قریب چلے جو سائی بال دے اندر یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ کوئی 7-8 مہینے پیچھے چلے جائیں گے، اپنے ایتھے بیٹھے ہوئے سے سفید رنگ دا رومال لیا اور امام کعبہ، میرے ذہن جو ایک امام دا نام نکل گیا، وہ امام اس عالم دین دا شاگرد ہے جن نے قرآن مجید حفظ کیتا ہے، ایدے کو پڑھتا رہا عام پاک و ہند دے اندر، خصوصاً پاکستان دے اندر یحییٰ رسول نگری او شخصیت ہے میرے آبینا جن نے قرآن مجید دے تلفظاں نو صحیح کروایا ہے، جن نے قرآن مجید دی ادائیگی درست کروائی ہے، ورنہ بڑے بڑے لوگ تسی دیکھے ہون گے وہ قرآن پڑھتے پے ہون گے تو انہاں دی عجیب و غریب کیفیت ہوندی ہے، انہاں دے الفاظ دی ادائیگی، انہاں دے پڑھن دا انداز، کئیاں بندیاں نے تے جناب بچپن اندر بچے جدوں سن ادوں ویسے بیبیاں کو قرآن پڑھیا تے میرے ابینا جنہ مدینے اندروں سعودیہ دے اندروں قرآن مجید دی صحیح ادائیگی پاکستان دے اندر لے آندی ہے، انہاں معروف شخصیات دے وچوں اے بندہ سی جہدے کو پاکستان دے بڑے بڑے عالم دیناں نے، بڑے بڑے حفاظ کرام نے قرآن حفظ کیتا ہے تے تجویز پڑھی ہے۔ میرے ابینا اے او بندہ سی جیڑا تیرے ضلع ساہیوال دے اندر بہت بڑی نعمت سی اللہ دی ہے، ہاں اے زمین تو اٹھ گیا۔ میرے ابینا اسی طرح اے لوکو ورکشاپ چلے جائیں گے، علماء کرام دا بہت بڑا ادارہ لوکو ورکشاپ دے اندر ہے، اوتھوں دے ایک عالم دین جنہاں دا نام رحمت اللہ علیہ ربانی شیخ الحدیث سن، اولین شیخ الحدیث بزرگ سن اور کئی سال کتاب و سنت دا دین دا کام کیتا ہے، اور رات یا اس تو پچھلے ٹائم جناب اس دنیا تو چلے گئے، اور یونس بادشاہ فیصل آباد دی معروف شخصیت مدیر اور جامعہ سلفیہ دے مدیر، اس طرح ایدے نال جناب جتنا وفاق دا نظام انہوں ہینڈل کرنے والے پورے پاکستان دے اندر صبح فجر دی نماز تو بعد یہ بھی اللہ نے کیا ہے، اور ساڑھے ایک بہت ہی اعلیٰ بزرگ جیسے ٹریچر دے سن صوفی عبداللہ صاحب دے بہت ہی خاص بندے اور بہت بڑے عالم دین سن جنہاں دا نام عبدالرشید راشد ہزاروی رحمت اللہ علیہ، جنہاں نو دیکھ کے اللہ دے ولی نظر آندے نے کہ یہ بندہ اتنا نیک آدمی ہے، ہاں اور عالم دین ہے۔ میرے ابیرہ ایس رمضان تو بعد بڑے بڑے 4 عالم دین جڑے سامنے آئے نے، ہاں اس زمین تو چلے گئے۔ اللہ دی قسم اسی اپنی اولاداں نو کدھر نو لے کے جا رہے ہیں، ذرا غور فرماؤ، اسی انہاں نو کدھر لے کے آنا ہے، اسی قرآن و حدیث کی طرف لے کے آئیے، اے نہ ہوئے علماء کرام اٹھتے جان جائی جان اور پیچھے ایسے ایسے عالم دین پیدا ہو جان جنہاں نے بچارے کو علم دا ہی نہیں پتا، یا ایسے ایسے بندے دے ہاتھ دین آ جائے۔ یقین کر کے جانو جڑا بندہ قرآن و حدیث دا نہیں علم سکھیا ہویا وہ جدو سامنے آ کے دین دی دعوت دیندا ہے بہت بڑے بڑے معاملات خراب کر دیندا ہے۔ ہاں